نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی کلام مجید فرقان حمید یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صدق اللہ العلی العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک بآواز بلند تاکہ رحمت خداوندی دا نزول ہو جائے۔ سارے مل کے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین۔ غوث اعظم درمیان اولیاء چو محمد درمیان انبیاء۔ حضرات و سامعین، میں اپنی خوش بختی سمجھنا کہ آج دی اس پر وقار محفل پاک بسلسلہ 11ویں شریف حضور محی الدین پیران پیر روشن ضمیر سید الکونین شیخ الجن والانس سرکار بغداد ابو محمد الشیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ آپ دی یاد دے اندر آج دی تقریب سعید بڑی 11ویں شریف دی اس پر وقار محفل پاک کے اندر اپنی شرکت اور حاضری لگوا رہے ہیں۔ اللہ سبحانہ و تعالیٰ مجھ سمیت تمام دانا بارگاہ غوثیہ کے اندر قبول و منظور فرمائے۔ پیران پیر روشن ضمیر محبوب سبحانی قطب ربانی شہباز لا مقانی پیران پیر دا فیضان جاری اور ساری فرمائے۔ آپ دے فیضان دے نال اللہ سبحانہ و تعالی سارے قلوب نو روشن فرمائے۔ کیوں نہ اس بارگاہ دا ذکر کیتا جائے، اس محبوب الہی دا کہ جس وقت آپ دنیا دے نہیں آئے، رسول پاک آقا دو جہاں مدینے دے سلطان تاجدار مدینہ سرور قلب و سینہ صاحب معطر و منبر پسینہ فیض گنجینہ راحت العاشقین مراد المشتاقین بنور جمالہ بلغ العلاب کمالہ کشفت جاب جمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وسلم۔ آپ پیران پیر دے والد گرامی ابا جان شیخ ابو صالح موسیٰ دوست جنگی دے خواب چائے اور نبی پاک سرکار نے ارشاد فرمایا، یا ابا صالح تینو مبارک باد، آن والا تیرا لال بڑا ہی با کمال، وہ تیرا بھی بیٹا ہوئے گا، میں محمد مصطفیٰ دا بھی بیٹا ہوئے گا۔ فرمایا محبی و محبوب اللہ تعالی، آن والا لال وہ میرا بھی محبوب ہے، محبوب اللہ تعالی وہ اللہ پاک دا بھی محبوب ہے۔ غوث پاک لقب اے محبوب سبحانی دا جو عطا ہویا ہے تیرے تے میرے سچے نبی نے عطا فرمایا ہے۔ آپ دی آمد کو پہلے رسول پاک نے خوشخبری سنائی، محبی و محب اللہ، یہ میرا بھی محبوب ہے، اللہ دا محبوب ہوئے گا، اللہ دا بھی محبوب ہے۔ اور جس وقت پیران پیر غوث الاعظم دستگیر الشیخ عبد القادر جیلانی آپ دنیا تے آئے، یکم رمضان 470 ہجری رمضان دا روزہ ہے، تیرے تے میرے پیر شیخ عبد القادر جیلانی نے اپنی اماں جان دا دودھ نہیں پیتا، دودھ نہیں پیتا، روزہ رکھیا ہے، افطاری تو بعد جا کے دودھ پیتا۔ آؤ تھوڑا چیک کرو، پریکٹیکل ویکھو،
تجربہ ویکھو نبی پاک کائنات چاہے اللہ دے نبی نے سب تو پہلے آپ سرکار نے سجدے سر رکھیا اللہ دی حمد تے ثنا بیان فرمائی غوث پاک پیرانے پیر دنیا تے آئے آپ نے روزہ رکھیا 10 دیتا لوگوں دوسرے لوگ بچے ہور نے اسی ہور ہونے ہاں تھوڑی آواز نہ کم کر بالکل آواز ہلکی کر ہاں ایک کو بھی کم بالکل ہلکی آواز تو میرے دوستو بھائیو ایک علی ہے امام حسن پاک دی 10ویں پوشت دے اندر حضرت غوث پاک دی لڑی آپ دی سند امام حسن تک پہنچتی ہے داتا حضور بھی حسنی سید نے 8ویں لڑی حضور داتا گنج بخش سرکار دی امام حسن تک پہنچتی ہے اور 10ویں لڑی غوث پاک پیرانے پیر دی امام حسن تک آپ اما جان والوں حسینی سید ابا جی والوں حسنی سید نے بہترین امتزاج 2 سید کرانے دوویں مجمع البحران دا اے نور چمک کے کائنات کو روشن کرتا ہے حضرت سید الطائفہ سلطان جنید بغدادی آپ مراقبے تو بہر آئے مرید الفرمان لگے آن قریب سرزمین میں بغداد تے او چند چڑھن والا ہے فرمایا جیدہ سکہ قیامت تک چلنا ہے جیدہ سکہ داغ ولایت قطبیت وصفیت قیامت تک چلے گی وہ آن والا ہے مرزیہ پوچھا کون ہے فرمایا دنیا اس نو غوث العظم آکے گی حضرت مجدد الف ثانی کروڑاں نقشبندیاں دے پیر و مرشد سلسلہ نقشبندیاں دے سالار حضرت مجدد زمان امام ربانی مجدد الف ثانی آپ غوث پاک دے بارے فرماندے نے فرمایا دنیا دے غوث آئے چلے گئے غوث العالمین غوث اعظم پیرانے پیر آپ دی سند آپ دی مسند آپ دی خانقاہ قیامت تک چلنی ہے فیضان جاری اور ساری رہے گا فرمایا غوث العظم دنیا کے اندر صرف ایک ہی ہے او دا نام عبد القادر جیلانی ہے فرمایا دنیا تو چلے بھی جان روحانی طور پہ قیامت تک حضرت امام مہدی تک جس کی ولایت مسلم رہے گی اور جیسا ڈنکا بجے گا اور غوثیت دے مقام تے جو ہستی فیض رہے گی دوسرا کوئی غوث اعظم قیامت تک نہیں آ سکتا او ذات حضرت شیخ عبد القادر جیلانی دی ذات ہے آئیے سیدی اعلیٰ حضرت امام اہل سنت کا دروازہ نہ کھڑکائیے جس میں میں کتاب پڑھ رہا سا آج مطالعہ کر رہا سا کراچی دے مولانا ڈاکٹر مجید احمد قادری صاحب لگاتار تحقیقات کر رہے ہیں وہ فرماندے نے سیدی اعلیٰ حضرت نو 600 علوم تے مہارت تاما سی 600 علوم فرمایا مرجع العلماء مرجع الخلائق بڑے بڑے علماء جیدی غرد راہ تک نہیں پہنچ سکتے سید امام اہل سنت اشاہ امام احمد رضا خان قیامت دی کندہ تک مقصم اہل سنت ہے دنیا جس نو سلام کرنا اپنے لیے سادہ سمجھتی ہے سیدی اعلیٰ حضرت آپ کی فرماندے نے یا غوث اعظم تجھ سے در سے صد سے ہے نسبت مجھ کو میرے گلے میں بھی ہے دور کا ڈورا تیرا فرمایا غوث پاک تیرا دروازہ بڑی عالیشان ہے امام دا سینہ پھر بھی ٹھنڈ نہیں پکڑیا اتنا بڑا امام 1000 کتاب لکھ کے امت نو دین والا 18 گھنٹے دے اندر پورا قرآن زبانی یاد کرن والا 22,000 مشکل سوالات دے جواب دے کے اللہ پایا نبویہ فی فتاوی رضویہ 33 جلدان دے اندر علماء اہل سنت نو دین والا کنز و لیوان لکھ کے ترجمہ امت نو دین والا نافیہ کلام ہدایت بخشش لکھ کے امت نو دین والا سید امام احمد رضا او دا سینہ نہیں پھریا جس نے اپنے علم تے ناز نہیں کیتا اپنی وجاہت تے ناز نہیں کیتا اپنے جاب سقاہت تے ناز نہیں کیتا فقاہت تے ناز نہیں کیتا اس کو پوچھا گیا
आला हजरत बख्शेजा समान कोई जरिया सैयदी आला हजरत फरमाते हैं, आओ इमाम की गाल सुनो। आप फरमान लगे, फरमाया कि तेरी जनाब में रजा लाता है उसको शफी जो मेरा गौस है लाडला बेटा तेरा। फरमाया मैं रजा कुल अगर कोई बख्शिश की सन्नत है, अगर निजात की सन्नत है, मेरे को कोई वसीला है, गौस पाक का वसीला है। फरमाया वो गौस पाक का वसीला है, गौसे पाक की वो सन्नत है। नसरुल्लाह बिन आवाज में होर काट कर दे, जिन्नी काट हो जाए ताकि बंदों को ना समझ बात और काम कर दे, कोई मसला नहीं है। हाँ जी, फरमाया सैयदी आला हजरत फरमाया तेरी जनाब में रजा लाता है उसको शफी जो मेरा गौस है लाडला बेटा तेरा। ओ रजा ओ की आखदा है, आओ सुनो रजा दी गल, आओ सुनो हजारां उलमा दे उस्ताद दी गल, आओ सुनो दुनिया दे फकीह आजम दी गल, आओ सुनो जिसनू सानिए इमाम आजम फिर हिंद आख्या जाता है, फना फिर रसूल उस हस्ती दी गल सुनो। वो फरमांदे ने, फरमाया सारे मलक मशगूल हैं उसकी सना में। हम जो जनाब आज बैठे हुए हैं जिस जात का ना जिक्र करते हैं, कोई जात आम नहीं है। कायनात पूरी कायनात के अंदर गौसे आजम एक है। हजरत गौस पाक कलैदुल जवाहिर फी मनाकिब अब्दुल कादिर के अंदर है। गौस पाक खुद फरमाते हैं कि मैंने देखा रसूल पाक सरकार हमारे बगदाद तशरीफ लाए, अल्लाह के नबी बगदाद में आए, राय तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम व जानिब मूसा व राकिबन रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं अल्लाह के नबी नु वेखिया, मेरे नाना जान मुहम्मद मुस्तफा सादे शहर बगदाद च आए, आप नाल जनाब मूसा भी मौजूद ने। तो सरकार सवाल ने मूसा अलैहिस्सलाम को हुजूर सरकार पूछन लगे, फरमाया मूसा दसना तेरी उम्मत विच कोई मेरे बेटे अब्दुल कादिर जैसा है, गौस पाक जैसा है? नबी पाक ने मूसा पाक को पूछा तो मूसा पाक की फरमान लगे, सोने महबूब तुसी फरमा रहे हो मेरी सारी उम्मत विचों कोई वली इस मकाम पे है? फरमाया नहीं नहीं, मेरी उम्मत के सारे वली भी मिल जान, गौस पाक दे कदमां दी गल तक भी नहीं पहुंच सकते। बल्कि मैं आज किताब पढ़ा से तुसी बड़े ताज्जुब करोगे, मैं आप ताज्जुब में आ गया। फरमाया जिस तरह नबी पाक सरकार दी विलायत नबूवत हकीकी है, फरमाया नबी पाक दी कायनात सारे नबियां विचों नबूवत हकीकी है, बाकी आपने तुफैल नबी बने। जिस नबी पाक दी संता मिले नबी बन गए, कायनात दे विच हकीकी विलायत गौसे आजम को हासिल है। फरमाया नबी पाक जिस तरह नबियां चो चमके, साढ़े पीर गौस पाक कायनात दे वलियां चो चमके। सारे नबी का कोई सानी नहीं, तो याद रखो पूरी कायनात के अंदर गौस पाक का भी कोई सानी नहीं। शेख अब्दुल कादिर जिलानी नबी पाक भी बाकमाल ते गौस पाक भी बेमिसाल। फरमाया ओ भी लाजवाब, ए भी लाजवाब, उन्हां दी भी शान दी हद नहीं ते हद गौस पाक दी शान दी भी कोई नहीं। फरमाया कि नबी पाक सरकार दे जिस्म से मक्खी नहीं बहंदी ते पीराने पीर गौस पाक दे जिस्म दे भी कोई मक्खी। जनाब मैं कह रहा था मूसा अलैहिस्सलाम फरमान लगे, सोने महबूबा तुसी कह रहे मेरी उम्मत, फरमाया सारे वली भी मिल जान, अब्दुल कादिर जैसे नहीं हो सकते। आओ खिज़र अलैहिस्सलाम अक्सर बेशतर पीराने पीर की मजलिस हाजिर, पहले आप तरबियत उन्होंने को लेंदे सन। एक मरतबा आए और फरमान लगे, हजरत इमाम सुहैली इसमें रिवायत कर रहे हैं कि साढ़े पीर साढ़े शायख को खिज़र अलैहिस्सलाम आए और फरमान लगे, या अब्दुल कादिर चलो मैं तुहानू जमीन का विजिट करावां, जमीन की सैर करावां। पीराने पीर ने तैयारी फड़ी, जान लगे। खिज़र अलैहिस्सलाम ने पूछा, अब्दुल कादिर तुसी जान दो मैं कौन हाँ? फरमाया तुसी खिदर नहीं हो, तुसी तो खिदर हो, खिदर हो। फरमाया हाँ हाँ, संभल के चलना मेरे नाल मूसा अलैहिस्सलाम भी गए सन, मेरे मामलात नू समझ ना आई।
10واں پارہ پورا شروع ہو رہا پورا واقعات میں فرمایا میرے نام موسیٰ علیہ السلام چلے سان میرے معاملات دی انہوں نے بھی سمجھ نہیں رہی عبد القادر تھوڑا غور نال سنبھل کے چلنا پیرانے پیر نو جلال آیا آپ کا چہرہ مبارک سرخ ہو گیا آنکھوں کے اندر سرخ ڈورے آ گئے اور دوڑنے لگے آپ جلال میں آئے فرمان لگے یا فضا چپ کر جا اے فضا چپ کر جا ہوا اسرائیلی وانا محمدی سنبھل کے دیکھی او اسرائیلی نبی سی ماں محمدیاں تو اسرائیلی دے نال نہیں جا رہا تو محمدی دے نال جا رہا ہے فضا سن لے میں عبد القادر دے ایسے معاملات میں جے تینوں بھی سمجھ نہیں آنی میرے معاملات ایسے تینوں بھی سمجھ نہیں آئے گی آپ دی سیرت بڑی زبردست کتاب اور چوٹی دی کتاب قلائد الجوہر لکھا ہوا ہے آپ نے مرید امام سہیلی فرماندے نے ایک مرتبہ غوث پاک بیٹھے ہوئے سن آپ نظروں تو اوجھل ہو گئے آپ لوگوں دی نظروں تو اوجھل ہو گئے غائب ہو گئے فرمایا سی بندے کٹھے کیتے سانو پتہ سی پیر صاحب کتھے جا سکتے ہیں اسی تلاش کردے پہنچے دریائے فرات تے پیرانے پیر نے دریا دے پانی نو مصلی بنایا ہوا ہے نماز پڑھا رہے ہیں پانی ہوتے کھڑے ہو کے اسی تعجب کرن لگے فرمایا آسمان تو اسی تخت اڑدا آیا ویکھیا تخت نورانی تخت آیا جواہرات مزین کیتا ہویا پانی تے آ کے ٹھہر گیا اسی ویکھیا اولیاء سارے تخت تے آئے پیرانے پیر غوث پاک آپ مصلی امامت تے آئے اور مصلی تے کھڑے ہو کے پیچھے ولیاں نو نماز پڑھان لگے فرمایا زمین تو لے کے آسمان تک کل ملائکہ وہ بھی پیرانے پیر دے پیچھے ہاتھ بن کے کھڑے ہو گئے عرش اعظم تک ملائکہ کھڑے ہو گئے پیرانے پیر غوث پاک نے ظہر دی نماز پڑھائی فرمایا آپ نے نماز پڑھائی انہوں نے پیچھے پڑھی ہے سلام پھیریا پیرانے پیر نے دعا واتے ہاتھ چکے سلسلہ قادریہ دی کی بہار ہے کی شان ہے کی شوکت ہے آؤ سنو پیرانے پیر غوث پاک نے ہاتھ چکے اور دعا منگن لگے اللہ پاک جیڑا میرا مرید ہے انہوں بھی بخش دے جیڑے میرے مرید دا مرید میرے خلیفہ دا مرید انہوں بھی بخش دے اللہ جڑا انہاں دا مرید انہوں بھی بخش جڑا انہاں دا مرید انہوں بھی بخش اللہ پاک اس وقت تک تو موت نہ دوی جب تک میرے مرید دا ایمان تے خاتمہ نہ ہو جائے فرمایا ساڑے مریداں دا ساڑا سایہ ایویں ہے مریداں تے جویں اللہ دا آسمان تمام مخلوق تے ہے پیرانے پیر غوث العظم دستگیر سیدی اعلیٰ حضرت آپ فرماندے نے ملک مشغول ہیں اس کی ثنا میں ملک مشغول ہے اس کی ثنا میں جو تیرا ذاکر ہے وہ شامل ہے یا غوث میں غوث پاک جڑا بندہ آپ دا ذکر کرتا ہے فرشتے او دا ذکر کرتے ہیں ایک قلائد جواہر دے اندر بڑے سنت نال بڑے علماء عربی دے اندر کتاب اردو ترجمے والی میرے کول موجود ہے فرماؤ دے وچ لکھیا ہے زمین تے شیخ عبد القادر جیلانی گھٹ مشہور آسمانہ تے زیادہ مشہور فرمایا کائنات وچ انسان غوث پاک دا ذکر تھوڑا کر دینے آسمان دے فرشتے فرمایا عبد القادر جیلانی دا ذکر زیادہ کر دینے آج دنیا دے جتھے بھی چلے جاؤ تو انہوں اگر نبی دا غلام ملے گا تو 11ویں شریف کھان والا پکان والا بھی ملے گا میں روئی دے علاقے چاہاں جناب روئی سارے نال ہے تسی آؤ جس وقت بھی آؤ جدوں بھی یاری ہوئے کوئی بھی چراہا دودھ ویچدا نہیں اس مہنگائی دے 120 روپے کی لیٹر دودھ ہے سارے چاکو جو کئی چکن بندے بڑے بڑے ڈرام تے گیلن پر آ کے آندے نے پورا مہینہ غوث پاک دی یاری دا دودھ استعمال کیتا جاتا ہے جی سارے میرے نال آئے نے حاجی صاحب جناب روئی تھے موجود ہوں گے انہوں نے بھی ڈنگر نے روئی رہن والے نے پوچھ لو فرمایا حرام سمجھتے نے 11 والے دن کوئی دودھ بیچے بندیاں بھاویں سیدھا اپنا نام دا ہوئے لیکن غوث پاک نے ضرور جان دینے جی تپ دے ہوئے صحرا دے وچ غوث پاک دے منن والے لوگ جننے بھی ڈنگا تسی ویکھ لو ایک نام شیخ عبد القادر جیلانی دا کر کے چھوڑیا ہوگا ہمیں غوث پاک دا نام ہے یہ پیرانے پیر دا نام ہے دنیا تے ڈنگا نہ صرف پاکستان دے اندر ہے
اسی مکہ مدینہ بھی گئے اتنے بھی سانو غوث پاک منن والے مرید مل گئے. دنیا جس کو سلام کر رہی ہے فرمایا دنیا تے زمین تے اس دا ذکر گھٹ ہے, آسمانہ تے فرشتے غوث پاک دا ذکر زیادہ فرماندے نے. فرمایا ملک مشغول ہیں اس کی ثنا میں, فرشتے اس بندے دی تعریف کر دینے جو ذاکر ہے وہ شامل ہے. یا غوث تیرا, فرمایا غوث پاک جڑا بندہ تیرا نام لیندا فرشتہ او دے نام لیندے نے. جڑا تہاڈی تعریف کرتا ہے اللہ دے فرشتے اس سے خوش ہو کے اس دی تعریف کرتے ہیں. سیدی اعلی حضرت ایتھے بھی آپ دا سینے نو ٹھنڈ نہیں پہنچی. آپ فرماتے ہیں سارے اقطاب کرتے ہیں کعبہ کا طواف, سارے اقطاب کرتے ہیں کعبہ کا طواف, کعبہ کرتا ہے طواف در والا تیرا. فرمایا سوہیاں سارے ولی تے کعبے دا طواف, کعبہ تے غوث پاک دے دار تے چکر پہ لا رہا ہے. فرمایا سارے اقطاب کرتے ہیں کعبہ کا طواف, کعبہ کرتا ہے طواف در والا تیرا. فرمایا غوث پاک آپ دی شان اللہ نے عطا فرمائی, اللہ نے منصب غوثیت عطا فرمایا ہے. او سلطان بھائی باہو دے دروازے تو نہ چلیے, ہے پروگرام ولیاں دے سردار حضرت سلطان سخی باہو, اے آپ سلطان ہے تے دربار غوث پاک دے بارے کی فرماندے نے. فرمایا اے تن میرا پرزے پرزے جویں درزی دیاں لیراں, اے تن میرا پرزے پرزے جویں درزی دیاں لیراں, انہاں لیراں دی گل کفنی پا کے چا سنگ رلساں ونج فقیراں, بغداد شہر دے میں ٹکڑے پنساں. جی 7 جگیراں دے آپ والی سن حضرت شیخ سلطان باہو, او اتنا بڑا سلطان ہو کے آتا ہے میں دربار غوث پاک بغداد شریف جا کے غوث پاک دے دار دے ٹکڑے مانگ رہے نے. فرمایا کہ میں غوث پاک دے دار دے ٹکڑے مانگ کے کرساں میرا میرا ہوں, اے تن میرا جے چشمہ ہوئے مرشد ویکنا رجا ہوں, لوں لوں دے مڈ لک لک چشمہ ایک کھولا ایک کجا ہوں, انہاں ڈٹھیاں صبر نہ آوے میں ہور کتھے ول بھجا ہوں, مرشد دا دیدار وے باہو مینوں لاکھ کروڑاں. اتنا بڑا تگڑا مسلم ولی سلطان باہو, فرمایا مینوں غوث دا دربار ایک دفعہ نظارہ ہو جائے لاکھ کروڑاں حجاں کو بہتر ہے. حضرت مولا روم پاک مسلم شریف لکھ کے امت وچ دوبارہ تصوف نو زندہ کرن والی ہستی اقبال دے پیر و مرشد, انہاں کول پوچھا گیا آپ فرماندے نے غوث اعظم درمیان اولیاء, متفق علیہ تگڑا ولی مولا روم مسلم شریف لکھن والے جنہاں دی کتاب نو آکھیا گیا قرآن دا ترجمہ ہے, فارسی زبان دے اندر مصری قرآن دا ترجمہ ہے. تصوف دے امام فرمایا غوث پاک تمام ولیاں دے اندر اس طرح نے جس طرح سارے نبی نبیاں چمک رہے ہیں. فرمایا کائنات جننے بھی ولی بنن گے جب تک پیران پیر غوث العظم دستگیر انہوں سرٹیفیکٹ اس تے سند اس تے مہر تھپا نہ لا دین کائنات میں جو کدے ولی بن سکتا. دنیا آزمان واسطے آئی کیونکہ آج بھی جس طرح منکر لوگ موجود ہیں اس وقت بھی سن. غوث پاک دا جڑا زمانہ ہے میں ریسرچ کی ہے وہ بھی مادہ پرست زمانہ سی, جی مادہ پرستیہ دا زمانہ تھی. غوث پاک نے اس کو ختم کر کے تصوف نے زندگی عطا فرمائی. لقب آپ کو عطا کیتا گیا محی الدین, دین نو دوبارہ زندہ کرن والے. میں نے دیتا بڑے بڑے امام نے آپ نے محی الدین دے لقب نال یاد فرمایا. فرمایا غوث پاک پیران پیر دے کول کئی منکر لوگ آندے سن. علامہ ابن جوزی بہت بڑا سکہ امام اور نقاد شخص ہے, انہوں کئی بندہ مرتبہ دعوت ملی کہ بغداد آؤ ساڑھے پیران دی محفل تے ویکھو. آپ دے صاحبزادے عبدالرزاق نے جڑی کتاب لکھی اس وچ فرماندے نے 60 یا 70 ہزار دا اجتماع غوث پاک دا بیان سندا سی. فرمایا لاؤڈ سپیکر نہیں سن, کوئی چیز بھی سہولت نہیں سی. ساڑھے نبی جس طرح آپ دا موضوع اگلے پچھلے سارے بندے سن دے سن, غوث پاک دی شان سی جس طرح اگلا بندہ بیان سندا سی پچھلا بھی. سبحان اللہ.
کوئی جناب مکبر دی بھی لوڑ نہیں، کوئی سپیکر دی لوڑ نہیں، پیران پیر مسجد ممبر تے بیٹھ کے خطاب فرماندے سن، برابر 60-70 ہزار بندہ آپ دا خطاب سبحان اللہ فرمایا، لوگ آپ کا خطاب سن دے سن، پیران پیر خطاب فرما رہے ہیں، علامہ ابن جوزی منہ لکا کے کپڑا پا کے پتہ نہ چلے کہ اتنا بڑا امام تے مولوی تکڑا ہو کے عبد القادر پیران دے کول آ گیا ہے، پیران دا منکر ہو کے پیران دے کول آ گیا ہے، منہ جناب انہوں نے لکایا ہوا ہے۔ تے ایک قاری صاحب تلاوت کر رہے سن، انہیں تلاوت کی تھی، پیران پیر نے فرمایا ٹھہر جاؤ، اسی تفسیر نہ بیان کریے، اس آیت دی تفسیر نہ بیان کریے۔ پیر صاحب ایک تفسیر بیان فرمائی، دوسری بیان فرمائی، تیسری بیان فرمائی، چوتھی بیان فرمائی۔ علامہ ابن جوزی فرماتے ہیں میرے نال شاگرد سن، میں عرق ماری یہ ساریاں مینوں آندیاں نے، اے میں پڑھی ہوئی نے، کوئی نویں گل تے نہیں ہو رہی۔ فرمایا 13ویں تفسیر، فرمایا 13 تک مینوں آندیاں سن، میں کہا مینوں آندیاں نے۔ پیر نے 14ویں تفسیر، 15ویں تفسیر، 20ویں تفسیر، 30ویں جناب 40 41 تفسیراں ایک مجلس سے بیان فرمائیاں۔ فرمایا فقیر عبد القادر دی محفل کال سی ہن حال دی طرف آؤ۔ فرمایا آگے بھی تفسیراں آندیاں نے، اسی اس کو اتھے ہی ٹھپ کرنے ہاں، اتھے ہی روکنے ہاں۔ آپ نے خطاب رو کے فرمایا یہ ہمارا فقیر کا کال تھا، اب آپ حال کی طرف آتے ہیں۔ آپ نے فرمایا اذکر اللہ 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 جل جلالہ۔ پیران نے اللہ تعالیٰ بلند کیتا۔ سب سے پہلے جناب جو آپ کا موترس تھا، پیروں کو نہ ماننے والا، علامہ ابن جوزی ہزاراں شاگردوں کا استاد، شیخ الحدیث اور فقہ کے امام، انہوں نے سب سے پہلے اپنا گریبان چاک کیا، اپنا گریبان چیر کے پیران دے قدمے دے گیا، غوث پاک بس کر دیو اتنا کافی ہے۔ فرمایا مخلوق خدا مرغ بسمل کی طرح ترپنے لگی۔ فرمایا کہ جوزی تو سمجھتا تھا ہم ظاہر کو دیکھتے ہیں، اللہ نے ہمیں وہ نور دیا ہے، ہم لوگوں کے دلوں کو بھی دیکھتے ہیں۔ اللہ نے دیتے نور۔ جس وقت آپ نے اعلان فرمایا قدمی حاضا راکبتن کل ولی اللہ، ہمارا عبد القادر کا یہ قدم ہر ولی کی گردن کے اوپر موجود ہے، گردن پہ موجود ہے۔ یہ نہیں بھی سننا دی بیعت بھی ہوگی ولیاں دی، مراد یہ ہے کہ اللہ نے وہ مقام دیا ہے، سارے ولی ہمارے بارگاہ میں آ کے جھکتے ہیں۔ فرمایا کہ جے اعلان کیتا، اعلان مشہور ہو گیا۔ آپ دے استاد وچوں کہ استاد امام حماد دوڑتے ہوئے آ گئے، کہنے لگے اتنا بڑا تسی اعلان کرتا، سارے ولی آپ دے سامنے گردنا خم کر دیں، آپ دا قدم اتنا بلند ہے۔ پیران پیر فرمان لگے آپ جلال چاہے اسی آپو نہیں فرمایا، اسی یہ آپو تو نہیں فرمایا۔ پیران دے آپ نے استاد سینے تے ہاتھ مار کے فرمایا آسمان وال دیکھو، اوپر دیکھیے جناب آسمان کی طرف۔ اوپر جب دیکھا گیا تو نور سے لکھا ہوا تھا ھذا امر ربی، یہ اللہ پاک نے ان کو آرڈر دیا ہے، اللہ کا حکم ہے کہ پیران پیر اعلان کریں، کائنات کے سارے ولی غوث پاک کے سامنے سر خمیں تسلیم کریں گے۔ محو عبادت 90 لاکھ کا پیر، غریب نواز، معین الدین والملت حضرت معین الدین چشتی، آپ زمین پہ لیٹ گئے، یا غوث پاک آپ کے نانا جان کا قدم بھی ہمارے اوپر ہے، آپ کا بھی قدم مبارک نہ صرف ہماری گردن پہ، سارے جسم پہ، ہماری آنکھوں پہ بھی آپ کا قدم ہے۔ کل ولی اس وقت جھک گئے۔ پیران پیر نو اے سند، اے منصب مل گیا اللہ سبحانہ و تعالیٰ نے کہ کائنات کے اندر جو مقام اور فضیلت ولیوں کو، ولیوں کے سرتاج غوث پاک کو ملی ہے، کسی اور کو۔ فرمایا کہ بندے آ گئے روافظ قسم دے جڑے صحابہ دے منکر سن، 2 ٹوکرے بھر کے لے آئے، اتنے کپڑے رومال پائے ہوئے، آپ دے منبر دے سامنے رکھتا۔ پیر صاحب اگر تسی سچے ہو، اگر سچے پیر ہو دسو انہاں دے وچ ٹوکریاں وچ کی ہے؟ کپڑے تے رومال پائے ہوئے نے۔ پیران پیر نے مسئلہ چھوڑیا، آپ اگے آئے، فرمایا اس دے اندر ایک بچہ ہے جدے ہاتھ پیر کام نہیں کر رہے، ہاتھ مارے ہوئے، پیر مارے ہوئے، معذور بچہ ہے،
ادھے منکر کہنے لگے پیراں تسی سچ فرمایا، ادھے کہنے لگے نہیں نہیں اتفاقی گل ہو سکتی ہے، یہ اتفاقی گل اگے جو اسی کل خانیاں کرتے سن کیویں سارے نال لڑدے سن جھگڑا تے بڑے پیر صاحب نے آپ کیتی ہے ہیں جی ہاں جی کل ساری اتنے فوت کی ہوئی تو میں چلا گیا سکول ماسٹر سارے بچے اتنے پڑھتے ہیں فاتحہ کرنی سی وہ کہ کل صاحب دعا نہیں منگنی، میں کہا کیوں پیر صاحب نے آپ منگی ہے، وہ دا بچہ مریا جمعہ کہتا نہیں میں کہا بالکل طارق جمیلہ کلب میرے کول موجود ہے، وہ کہنے لگا جی پرسوں اتوار والے دن 10 بجے کل قرآن خوانی ہوئے گی جسے ہمارے اس جناب والا میاں چنو کی زبان کے اندر تلمبے دی زبان کے اندر جس نو کل خوانی آخ دینے، دوجے دے بچے دی واری پیو ماں دی واری آگے تے بالکل حرام، اے شرک ہے، تاریخ مقرر نہ کرو جی 3 دن تو سوگ دے دینے تے اپنے بچے واری، میں کہا تارے اگر پیر صاحب نے جنازے تو بعد دعا نہ ہی منگی دسی نہیں مانگ دے، اگر اس نے منگی ہے اپنے بچے واسطے منگی ہے مسئلہ اگر ٹھیک ہے تو تانوں بھی منگنی، آپ ہی مسئلے ثابت کیتی جا رہے ہیں، سانوں جھگڑا کرنے دی لوڑ بھئی اپنے منہ تو کل خانی ٹھیک ہے جی، ساری ابا جی اما جی پھپھو جان فوت ہو جانی کل خانی حرام ہے، ہن دوہرا معیار یہ تو میڈیا دا دور ہے، ہر چیز جناب کیپچر ہو رہی ہے، ہر چیز ریکارڈ تے آ رہی ہے، وہ کہنے لگا کر سب ایک گل ہے تو میں سنی ہون دا اعلان کرنا، آل فاروق سارا سکول ہے 37 موڑ تے جناب 1500 بچہ اتنے پڑھ رہا ہے، میں بھی کھاؤ کر سب میں سنی ہون دا اعلان کرنا جنہ پیسے اسی جھگڑے کر رہے ہیں مر مٹن واسطے تیار ہاں، اگر وہ دا بچہ اگر گولی دل مرا گیا ہے وہ دی کل خانی ہو سکتی ہے تو میری اماں جان دی کیوں نہیں ہو سکتی، اسی آخے رولے نہ پڑو سی تو پہلے بھی پیٹ دے ساتھ ساری گال کوئی نہیں سمجھدا سی بھی یہ مولی والے ٹھیڈے دے رولے نے کھان دے چکر نے یہ مولی کھان واسطے کہا دیتے میں کہا ہون اچھی سبحان اللہ تے آخ دے پیران پیر غوث العظم دستگیر فرمائے دے وچ بچہ ہے اپاج ہے پیر تے ہاتھ مارے گئے نے وہ کہنے لگے بالکل ٹھیک ہے کپڑا چکیا تو بچے نو باہر کڈا بھی غوث پاک تسی ٹھیک فرمایا ادھے رافضی آپ دے ہاتھ توبہ کر گئے آپ نے فرمایا نہیں نہیں ہن تسی ٹھیک جگہ تے انہوں ٹھیک بھی کر دینا آئے ٹھیک جگاتے ہو کیونکہ اللہ سبحانہ وتعالی آپ فرمایا وَعَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ محبوب جو رب نے آپ نے نعمتاں دتنے دے چرچے کرو لوگوں نے دسو کو اللہ نے شان دیتی ہے تے نعمت نو چھپانا ہے ناشکری ہے او دا چرچا کرنا اظہار کرنا اے اللہ دا شکر ہے اے بندے دے واجب ہے اے لازمی ہے تے غوث پاک کیونکہ فیضان ہے نبی پاک سرکار دا آپ نے مرید نے پوچھے اسی 15 سال جس نے خدمت کی تھی خیزر حسینی نے خدمت کی تھی 15 سال جان لگا ساڑھے پیرہ فرمایا بھئی کچھ تے مانگنا کوئی چیز تے مانگ کہنے کا سرکار اے بھی بڑا اعزاز ہے میں بغداد شہنشاہ دی خدمت کی تھی ہے پیرانے پیر دی خدمت فرمایا نہیں نہیں کچھ تے مانگنا وہ کہنے لگا سرکار ایک گال دسو میں 15 سال آپ دے نال گزارے نے آپ دے جسم تے کدے مکھی کدے مکھی نہیں بیٹھی آپ نے کدے ناک صاف نہیں فرمایا آپ نے کدے تھوک نہیں فرمایا آپ نے کدے کھنگار نہیں آئی میں ویکھیا ہے 15 سال نہ کھنگار آئی نہ ناک دی ریٹھ کا جناب نے کدے صاف فرمائی نہ ہی جسم مبارک تے کوئی مکھی تے پیرانے پیر نے پتہ کی فرمایا فرمایا تاللہ جدی لا عبد القادر فرمائے میں نہیں یہ سارا نبی پاک دا فیضان ہے اے میرے نانا مصطفیٰ دا فیضان ہے عبد القادر کچھ نہیں پیرانے پیر فرمایا وہ بچے نو جناب والا کوہر دی بیماری جب مبتلا ہے اور آپ نے کٹے آتے اپنا برکت والا ہاتھ بچہ ٹھیک تندرو کے دوران لگ گیا فرمایا پھر کچھ ٹیم بندے دی توبہ تیب ہو کے غوث دے قدمی بہ گئی تھوڑے منکر بچ گئے فرمایا دوجے ٹوکرے اس کی ہے دوجے ٹوکرے وہ کہنے لگے سرکار دسو دوجے آپ نے فرمایا دے تندرست بچہ ہے اے تسی معذور چک لیا سی اے تندرست بچہ ہے وہ کپڑا ہٹایا گیا فرمایا ٹھیک ہے وہ بھی جناب تیب ہو گیا تے 5 بندے بچ گیا پھر وہ تکڑے جڑے نبی پاک دے دور وچ تے منافق ہے سن 5 بندے صرف بچ گئے پیرانے پیر کہنے لگے بھی جیڑا بندہ بیمار سی اسی انہوں ٹھیک کیتا ہے تے جیڑا ہن بندہ سی ٹھیک کہنے لگے چل بھی تو اپاج ہو جا ہاتھ مارے گیا پیر مارے گیا وہ بہ گیا فرمایا ویکھو بچیا پریشان نہ ہوئی تینوں پریشان کرنے واسطے نہیں کیتا یہ اللہ پاک نے جو طاقت دیتی ہے وہ دا اظہار ہے فرمایا تم باذن اللہ فرمایا انہوں بھی ٹھیک فرماتا فرمایا او منکر بھی آپ دی بارگاہ
طائب ہو کے مریداں میں شامل ہو گئے ساڑھے پیروں نے جو چاند تے وکھا بھی دیں دے غوث پاک پیران پیر ایک بندہ آیا خواب سنان واسطے فجر دی نماز خواب بڑا بیانک ویکھیا کہ وہ کافر تجارت مال لے کے جا رہا سی حملہ ڈاکوں نے کیتا انہوں ذبح کرتا قتل کرتا گیا مارا گیا ہے آنکھ کھول گئی بڑا پریشان پیران نے پیچھے نماز پڑھی پیر صاحب نے سلام پھیریا انہوں نیڑے بلایا میں رات تو خواب ویکھیا سی تو ہلاک ہو رہے ہیں ڈاکو تے حملہ کر بالکل پیر صاحب سچ ہے پیران پیر پتہ کی فرمان لگے فرمایا کہ وہ حقیقت سی اسی 70 واری اللہ کو تیرے واسطے دعا منگی ہے 70 واری استغفار کر کے اللہ سارا مرید بڑا چنگا ہے اس دی جڑی اسی لوح محفوظ تے ویکھ چکے ہاں اے قتل ہونے والا ہے اللہ انہوں خواب وچ بدل دے نبی پاک سرکار مشکاہ شریف کی جناب حدیث پاک ہے اللہ کے نبی آپ فرماتے ہیں سرکار پاک نے ارشاد فرمایا اللہ پاک کے کچھ ایسے بندے ہیں اگر اللہ کو قسم دے دیں اللہ ان کی قسم رد نہیں فرماتا اللہ ان کی قسم پوری کرتا ہے چاہے کائنات کا نظام ہی بدل جائے یہ شان ہے ان کے غلاموں کی سردار کا عالم چاہیں تو اشاروں سے اپنی کایا ہی پلٹنے دنیا کی یہ شان ہے ان کے غلاموں کی سردار کا عالم 70,000 آپ دے مجاہدین سن جڑے سلطان ایوبی دی فوج میں شامل سن جنہ بیت المقدس فتح کیتا 70,000 غوث پاک دے منن والے آپ دے مرید آپ دے تلامذہ آپ دے مدرسے دے شاگرد سن اور جامعہ بیت المقدس کے اندر امام بغوی نے جو خطبہ دیتا وہ بھی ساڑھے پیر غوث پاک دا مرید سی آپ دے مدرسے دے پڑھے ہویا طالب علم سی دنیا تے انقلاب پیدا کرتا آج بھی ضرورت ہے بغداد شہنشاہ دا دامن تھام لیا جائے آپ نے فرمایا ساڑھا مرید اس وقت تک نہیں مر سکتا جب تک اس نے توبہ نصیب نہ ہو جائے او دا خاتمہ ایمان تے نہ ہو جائے تے آپ نے اندی سلسلہ قادریات نو اللہ نے بڑی وسعت عطا فرمائی ہے یہ جننے بھی سلاسل نقش بندیہ چشتیہ سور وردیہ اویسیہ کلندریہ ملنگیہ جننے بھی سلاسل نے یہ سارے ڈائریکٹ یا انڈائریکٹ غوث پاک الفیضان حاصل کر دینے جننے مرید آپ عبدالقادر جیلانی دے رہے قیامت تک اسے اور پیر دے ہو سکتے نقش بندی بھی آپ دے مرید چشتی بھی آپ دے سور وردی بھی آپ دے قادری بھی ڈائریکٹ یا انڈائریکٹ جننے بھی پیر نے سارے غوث پاک تک فیضان حاصل کرتے ہیں غوث پاک کو مان کے پھر درجہ ولایت تک پہنچ دینے حضرات و سامین سادہ یہ ایک مشورہ ہے کہ ایسے تگڑے پیر دا مرید ہونا چاہیے نا ہیں جی منادی عاشر میں یوں ندا دے گا قادریوں کو کہاں ہے قادریہ دیکھیں نظارہ غوث اعظم کا جمیل الرحمن قادری سو جان سے قربان مرشد پر جس نے بنایا تجھ جیسے کو بندہ غوث اعظم کا ہاں فرمایا تیری جناب میں رضا لاتا ہے اس کو شفیع جو میرا غوث ہے لاڈلا بیٹا تیرا سلسلہ عالیہ قادریہ دے عظیم بزرگ سارے درمیان موجود نے حضرت علامہ مولانا اشرف القادری صاحب صاحب اجازہ آپ خلیفہ نے آپ دے کل کسے پائی نے سلسلہ عالیہ قادریہ دے اندر بیعت ہونا ہے محفل دے اندر وہ ہو سکتا ہے یہ سند بڑی عظیم ہے فرمایا جڑا بندہ سارے مرید ہو گیا وہ دی بھی بخشش ہے جڑا انہا آخ دوے کہ میں غوث پاک دا مرید ہاں فرمایا اس نے بھی سادہ کرم ہو جاندہ ہے انہوں بھی اسی داخل کر لینے ہاں بندہ آگیا سرکار اممہ جی فوت ہو گئی کل بھی خوابج بیکھیا پرسو بھی بیکھیا بڑا عذاب ہو رہا ہے دعا تے فرما دو آپ کہنے لگے ابا جی فوت ہوئے نے دعا تے فرما دو آپ فرمان لگے کدے ساری مجلس سچایا ہے ساڑی کدے محفل حضور کدے تے نہیں ویکھو لکڑیاں دا کام کرے چرواہ سی وہ تے بہر ہی رہ جانا سی پیرانے پیر پتہ کی آپ فرمان لگے چلو ساری گلیج گزرا ہوئے ہاں جی سرکار آپ دی گلیج گزرا ہے لکڑیاں چاکے میں بھی نال ساں گلیج گزرا ہے فرمایا اللہ دا وعدہ ہے جے دی نسبت ساڑے نال ہو جائے اللہ نے بخشش کر دینی جا اللہ پاک تیرے پیو نے بخش جائے گا فرمایا آیا خواب وچ ویکھیا ابا نو جنت وچ ویکھیا فرمایا سارے پیرانے پیر دا فیضان ہے چور آگا جناب چوری کرن واسطے آپ نے جناب والا امامہ بڑا سونا بندیا سے پسند آ گیا تے رات میں آپ نے اتار کے رکھیا تھا آرام فرمان لگے تہجد والے اٹھے تو انہیں امامے نے ہاتھ پایا تو جویں چاک کے کمرے تو بہ رہا تھا نہ ہو گیا میں نے کہنا کہ کر صاحب انہا کی میں ہو سکتا ہے بلے کوئی گل ہے انہا تو انسان دا وصف ہے میں کہا آگ دا کم جلانا ہے اسی انہوں ٹھنڈا ہونا ویکھیا ہے
یا نار کونی برداں و سلام علی ابراہیم. فرمایا سے ٹھنڈا ہوندا ویکھیا ہے, چھری دا کام کٹنا ہے, اسی اینو جناب والا گلے تے رک دے ہویا ویکھیا ہے. جمیل نے پتھر چکیا ہویا ہے, اور جس وقت تبت یدا سورت نازل ہوئی نا, اللہ نے فرمایا کہ ابو لہب تو ٹنڈا بھی ہوئے تے نالے رنڈا بھی ہوئے. ایک قرآن ہے تبت یدا تو ٹنڈا بھی ہوئے تے نالے رنڈا بھی ہوئے. اللہ نے آکھیا ابو لہب نا او دی گھر والی پتروں نے پتھر چکیا کہ میں نبی کو بدلہ لے کے آواں, ساری مصیبت ہے, ساری تنقید کیتی ہے. ایک قرآن دی آیت لے کے آئے نے, پتھر چکیا, نبی پاک حرم دے اندر موجود نے, سیدنا ابو بکر صدیق پاک بھی موجود نے. ابو بکر کھڑے ہو گئے, اللہ دے حبیب اوجل ہو جاؤ, اوٹ ہو جاؤ, کسی پیچھے چلے جاؤ. جمیل آ رہی ہے, تیور ٹھیک نہیں, غصے نہ آ رہی ہے, حضور پتھر لے کے آ رہی ہے. سرکار فرمان لگا ابو بکر گھبرا نہ, ان اللہ معنا. ثانی یسنن اذ ما فی الغار اذ یقولو لصاحبہ لا تحزن ان اللہ. فرمایا ابو بکر گھبرانا نہیں تسی, اسی انہوں نظر آویں گے تو سانو مارے گی. پتھر چاک کے نبی پاک سامنے بیٹھے نے, چکر کھا دی جا رہی ہے. ابو بکر کتھے تیرا محبوب, ابو بکر دس کتھے محبوب. فرمایا محبوب غیروں کو دکھائے نہیں جاتے, اپنوں سے چھپائے نہیں جاتے. سارے پیران دی پاگ چوری کر کے چور باہر نکلدا انا ہو جاندا ہے, کمرے چاہندا تے ٹھیک ہو جاندا ہے. پھر باہر گیا, پھر انا, پھر اندر آیا ٹھیک, پھر باہر گیا انا, پھر اندر آیا ٹھیک, پھر پگڑی رکھ دیتی, پھر گیا, پھر انا, پھر اندر آیا ٹھیک. تو کہنے لگا پھر رات ہے, مینوں دھوکا لگ رہا ہے, نظراں دھوکا کر رہی ہیں, چلو ٹھیک ہے رات پیران دے کمرے آرام کرنا, صبح ہوئے گی پھر جاواں گے واپس. فرمایا وہ ایک مصلی لوگ کے پہ گیا, سردی سی, تے پیران نے پیر تہجد میں آپ نے سلام پھیرا, جناب خضر آ گئے. کہنے لگے عبد القادر خراسان دا کتب فوت ہو گیا جے, تے بندے دے بندوبست فرماؤ. فرمایا ٹھہر جاؤ, صبح ہوئے گی نماز پڑھاواں گے, کوئی تگڑا چنگا بندہ ویکھ کے تارے نال لا دواں گے, انہوں کتبیات خراسان دی اسی دے دواں گے. وہ کہنے لگے نہیں نہیں نہیں, اگر فجر کو پہلے خراسان تباہ ہو گیا, ذمہ دار کون ہوئے گا, اے ذمہ دار کون ہوئے گا. پیرانے پیر نے فرمایا ٹھیک ہے, وہ ایک چور پہ آئے, وہ ایک پہ آئے بندہ موجود ہے سارے کو لے آئے. وہ کہنے لگے جناب یہ چور ہے. فرمایا پہلے چور تے ہون کچھ ہو رہا ہے. فرمایا انہوں اٹھایا اور رولا پاوے, میں چور میں چوری کرنے واسطے آیا, اے ویکھو جناب میں مال چوری کیتا سی. وہ کہنے لگے نہیں نہیں نہیں, پہلے چور تے ہون. تے پیراں نے سینے نہ لا کے انہوں بھی, میں خطاب ختم کرا, بالکل ٹائم کافی ہو گیا ہے. پیراں نے اپنا پیر حضرت گولڈن شریف والے پیر میر علی شاہ تاجدار گولڈن, اساں سنیاں تے راضی ہے خدا, سارے مذہب وچ لکھاں اولیاء. اساں سنیاں تے راضی ہے خدا, سارے مذہب وچ لکھاں اولیاء, تے سنیاں دے پیر وکھرے. سارے مذہب سلطان باہوے تے تاں سچ بیٹھا پیر پٹھان ہے, تے گولڑاں چ بیٹھا میر علی شاہ. سارے مذہب وچ لکھاں پیر میر علی شاہ. آپ پنڈی اسٹیشن تے موجود نے, کتھے خطاب واسطے تشریف لے کے جا رہے سن, تو تسبیح آپ سرکار نے چکی ہوئی ہے. ایک سکھ آیا تو بڑا سونا ہوئے, تو پیر صاحب نے تصویر رو کے انہوں ویکھن لگ گئے. پیران تو لگتا دل آ گیا, آپ سوچن لگے بھی بندہ بڑا سونا ہے, اگر مسلمان ہوندہ. تسبیح نہ آپ نے روک دی, اللہ اللہ کر تسبیح روک گئی, او دے وال دھیان ہو گیا. تھوڑی دیر آپ اس ٹک ٹکی بن کے بہنے لگے, تو نال ایک بندہ جاٹ جا سادہ جا, سادے کپڑے ملبوس, انہیں ہلکی تاڑی ماری. میرے علی محبت خدا دے دعوے, خدا دی محبت دعوے کرنا ہے, الہی رب العالمین دے محبت دعوے, تو غیر اللہ پاسے ویکھ کے اللہ دی تسبیح چھوڑے ہیں. میرے علی شاہ کہنے لگے بندہ کوئی عام نہیں, بندہ خاص ہے. فرمایا وہ بھی ٹرین دے چڑھیا, میں بھی بھاج کے چل گیا, جتھے وہ ڈبا سی میں بھی نال جوڑ کے بہ گیا. تو کتھے جانا ہے؟ کہنے لگا میں فلاں اسٹیشن تے. پیراں فرمایا کہ لے تے اسی جانا ہے. تھوڑی گپ شپ کریے کہ اللہ والا کوئی عام بندہ نہیں, جیسے میرے علی شاہ نے ٹوکا ہے. یہ آ کے نا پشاور دا پٹھان ہوئے, تے پیراں دے کول دم کران واسطے آ کے پانی دی بوتل چکی ہوئے. پیر صاحب یہ دم کرو, نماز دا ٹائم سے آپ جلدی جلدی جا سن. آپ نے شو فرمایا. وہ کہنے لگے سرکار تسی جلدی پھوکا مارے, دے وچ مارو نا. بندے تو بندے ہوندے نا, جٹ بندہ سی. کہنے لگا نہیں نہیں تسی پھوکا, میں ڈھکن کھولا, کوئی پھوکا اتر گیا تے تھلے, کچھ ہوا اتر تے کوئی تھلے گئی تے وچ گیا ہی کوئی نہیں, اے دے وچ مارو. پیراں فرمایا بھی نماز دا ٹائم. فرمایا نہیں نہیں وچ مارو, پٹھان سی نا. تے پیراں نے بوتل پھڑ کے فرمایا اللہ, بوتل نے تڑاک کر کے بوتل ٹوٹ گئی, پانی ڈھل گیا. فرمایا لوالے پھوکا ویکھ. میرے علی شاہ نو ٹوکن والا کوئی عام تو جناب نہیں ہو سکتا, جنہاں یہ دعویٰ کیتا اے مرزا قادیانی
اگر آ کے مردہ زندہ کر تو میرے علی شاہ مردہ بھی زندہ کرے گا. فرمایا آج جا کے سارے مقابلے آ کے مردہ زندہ کرو میرے علی شاہ وہ بھی کرے گا. پیر خانے تک گال پہنچی, پیر شمس الدین سیالوی تک پیغام پہنچا, میرے علی شاہ نے دعویٰ کیا مردہ زندہ کرنا تھا. فرمایا اولا جملہ آکھیا ہے اے نبی دی عزت دا معاملہ ہے. اگر آج آسمان زمین زمین و آسمان کرنا پہ جانا پیر نے کر دینا سی. یہ تو نبی دی عظمت. پیر میرے علی شاہ ٹوکن فرمایا جس وقت سے بیٹھے گپ شپ ہوئی تو پوچھنے لگے ایک کاشف دا علم کتھوں آیا ہے. وہ کہنے لگے پیر صاحب گل یہ ہے کہ میں تو ایک عام جہا تھانے دار سا, پولیس دی نوکری کردا سا. ایک واسی بندہ چور پھڑیا, ملزم پھڑیا, چور ہے سی یا نہیں سی, اسی ایک تھان تو دوسرے طرح منتقل کرنا واسطے اس پیدل لے کے جا رہے سن. سواریاں دا کوئی انتظام ہی نہیں سی. پھر پیدل لے کے ایک دربار رستے چایا, شاہ عبد اللطیف قادری دا دربار تھوڑا ٹوٹا ہوا سی. وہ مجرم کہنے لگا یارو تھوڑا جا میں ٹائم دے دیو, میں پیراں نو اپنا سلام تے کر لواں, میں دعا کر رہا ہوں, نہ حق میں پکڑا گیا. شاید اللہ پاکے دے وسیلے بزرگ دے وسیلے دے نال اللہ مینوں رہائی دے دے, مینوں تھوڑا ٹائم دے دو, میں دعا کرنا چاہنا, فاتحہ پڑھنا چاہنا. میں اسی کڑے وابی سا, اسی کہا چلو ٹھیک ہے تو دعا مانگے تو اسی بھی دعا مانگ لینی ہے. دوسرے مشورہ کہ کلو کوئی نہیں, کوئی حرج کوئی نہیں, انہیں کڑا پجرا ہاتھ کھڑی انہوں لگی ہوئی, آپ دو بندے تکڑیاں تو چلو اس نے دعا کرنی ہے تو کر لین دو. فرماسی مزار دے کو لے کے گئے, اتے میں ویکھیا مزار تو ٹوٹا ہویا, گنبد سارا شہید شدہ, وچ جناب والا جالے وغیرہ بھی لگے, کوئی صفائی دا انتظام کوئی نہیں سی, ٹوٹا پھوٹا دربار. تو میں دل سوچیا کہ ٹوٹا پھوٹا دا اپنا دربار ہے بزرگاں دا, اے دا حال کی بدلے گا, اس نے جناب کی نجات ملے گی, یہ دی کی جناب والا چھٹکارا ہے, رہائی کیویں مل سکتی ہے. فرمایا میں دل سوچیا, بس فاتحہ اوکھی سوکھی میں پڑھی, دل چ ایک گل سی جدا اپنا دربار ٹوٹا ہویا ہے. فرمایا آیا انہوں اسی چھوڑیا, میں گھر آیا, کھانا کھادا, رات سوتیا, میری قسمت نہ جاگ گئی. فرمایا غوث پاک دی کچہری میں نصیب ہو گئی, بغداد شہنشاہ دی کچہری, تے اے عبداللطیف قادری کے دربار آل سن. فرمایا ولیاں دی مجلس لگی ہوئی ہے, مسند تے پیرانے پیر موجود رہے, میں نو پکڑیا, میں نو اٹھایا اور غوث پاک دے حوالے کرتا. غوث پاک اے آخدہ میرا دربار ٹوٹا ہویا ہے, اے آخدہ میرا دربار ٹوٹا ہویا ہے. پیرانے پیر نے ہاتھ پھڑیا, سینے نہ لایا, نور عطا فرمایا. فرمایا بندیا او دا دربار ٹوٹیا, تیرا دا کام ہو گیا نا, تیرا دا کام کال چھڑیانا ہے, تیرا دا کام کروا دیتا ہے. فرمایا صبح ہوئی, میری تے حالت بھی بدل چکی سی, میں استعفیٰ دے دیتا, او سرکاری نوکری چھوڑ کے غوث پاک دی سرکاری نوکری اپنا لی. فرمایا ان قبر تے میں چلا جاؤں, میں پتہ لگ جاندہ اندر کی ہو رہا ہے. میرے بھائیو میرے دوستو, یہ غوث پاک دی نسبت ہی بڑی عظیم نسبت ہے. تے ہلکے جملے ہرگز نہ استعمال کیتا کرو, یہ اللہ دے محبوب بندے نے. اگر یہ ناراض ہو گئے تے عرش دا خدا بھی ناراض ہو جائے گا, اگر یہ راضی ہو گئے عرش دا خدا بھی راضی ہے, مدینے دا مصطفیٰ بھی راضی ہے. پھر قیامت والے دن بھی انہاں دا فیضان, انہاں دے اشارے ہونگے, اے انہاں لوگوں میں داخل نے جنہاں دے بارے حدیث پاک سرکار نے فرمایا میری امت ایسے لوگ ہونگے جنہیں بغیر حساب کتاب جنت لا یدخلون الجنت الا سبعون. فرمایا وہ 70,000 ہونگے, ہزاراں اپنے اپنے مرید چاہن والیاں نو بھی بغیر حساب کتاب جنت. فرمایا کہ آزمی صاحب نے لکھیا بار شریعت دے اندر, فرمایا کہ 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب کتاب جائے گا. فرمایا صحیح حدیث تو ملیا ہے, انہاں وچ غوث پاک دی ہستی بھی موجود ہے. آپ بھی جان کے تے اپنے مریداں نو بھی. ہن کی مشورہ میرے بھائیاں دا, حضرات دا مرید ہونا چاہیے نا, جڑا کسے دا کوئی نہیں وہ کسے ہور دا نہ ہوئے, سارے حضرت صاحب دا ہو جائے. اللہ دے کامل ولی بیٹھے نے جی. داتا پاک سرکار آپ کو بندے نے جب ہفتہ گزاریا, کہنے لگا کوئی کرامت نہیں ویکھی. آپ نے فرمایا کدے نماز چھوڑ دے ویکھی ہے, کدے شریعت کے خلاف؟ فرمایا نہیں. فرمایا جب اسی شریعت کے خلاف نہیں کرتے اے دے کول ود کی کرامت کی ہو سکتی ہے. ماشاءاللہ صاحب اجازہ بزرگ سلسلہ قادریہ دے عظیم آپ بزرگ نے. تو انشاءاللہ محفل تو بعد جرے ہونا چاہن دوست, کوئی پابندی کوئی نہیں, آپ دے مرید ہو سکتے ہیں. اللہ پاک سلسلہ عالیہ قادریہ دا فیضان عطا فرمائے. وما علیہ الا البلاغ المبین.